شاعر نے بڑی پیاری بات کی تھی ہے اے ہستیاں نے جنہ دا اللہ نے قرآن چ بھی ذکر کیتا ہے، تورات چ بھی ذکر کیتا ہے، زبور چ ذکر کیتا ہے، انجیل چ ذکر کیتا ہے، آدم علیہ السلام دے صحیفیاں وچ بھی ذکر کیتا ہے، موسیٰ علیہ السلام دے صحیفیاں وچ بھی ذکر کیتا ہے، ابراہیم علیہ السلام دے صحیفیاں وچ بھی ذکر کیتا ہے۔ اللہ قرآن چ انہاں دی شان بیان کردیاں فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ نے قرآن چ انہاں دی شان بیان کردیاں فرمایا ذالک مثلہم فی التورات و مثلہم فی الانجیل۔ یہ سمجھ آئیے تو کیا دو سبحان اللہ۔ مزید وضاحت میں کراتے وقت زیادہ لگ جائے گا، بس آخری شعر تے پھر اجازت، ایک باری پھر ذوق نال کہہ لو سبحان اللہ۔ قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، مل کے کہہ لو قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں وفاداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے یاراں دیاں۔ قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں وفاداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے۔ انج نہیں شوق نال کہہ لو قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں وفاداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے یاراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے یاراں دیاں۔ قرآن بھی گواہیاں دتیاں، صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے، صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے، نبی دے نال نال سارے۔ روزے وچ ویکھتے سہی، روزے وچ ویکھتے سہی، مزارہ پہرےداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے یاراں دیاں۔ قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں وفاداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے۔ تو کلمات قرآن ویکھی کدی کر کے دھیان ویکھی، تو کلمات قرآن ویکھی کدی کر کے دھیان ویکھی، کدی کر کے دھیان ویکھی۔ اے سب قربانیاں ہیں، اے سب قربانیاں ہیں انہاں جد ساراں دیاں، اے سب قربانیاں ہیں انہاں جد ساراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے یاراں دیاں۔ قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں وفاداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے۔ اچھی کہہ لو سبحان اللہ۔ صحابہ ہر جگہ تے چھا گئے، علم اسلام دا لہرا گئے، صحابہ ہر جگہ تے چھا گئے، علم اسلام دا لہرا گئے، علم اسلام دا لہرا گئے۔ تے کافراں نو بھلیاں نہیں، تے کافراں نو بھلیاں نہیں، اے مارا تلواراں دیاں، اے کافراں نو بھلیاں نہیں، اے کافراں نو بھلیاں نہیں، اے مارا تلواراں دیاں شاناں بہچیاں ہل۔ قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں وفاداراں دیاں شاناں بہچیاں ہل نبی دے۔ تو بن صدیق عمر دا نوکر، سونے عثمان حیدر دا نوکر، تو بن صدیق
عمر دا نوکر سونے عثمان حیدر دا نوکر سونے عثمان حیدر دا نوکر با اچھیاں بلندیاں ہل با اچھیاں بلندیاں ہل اے دین دے میناراں دیاں با اچھیاں بلندیاں ہل اے دین دے میناراں دیاں شانہ با اچھیاں ہل نبی دے یاراں دیاں قرآن بھی کمائیاں دیتیاں۔ اللہ تعالیٰ توڑی میری شبدی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے آمین۔ انشاءاللہ العزیز آئندہ جمعۃ المبارک تے